نحمدہ و نصلی علی رسولہ الکریم الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سامعین محترم، ایسا ایک عمل ہے اور سانو ہی اللہ نے عطا فرمایا ہے اور نبی علیہ السلام دی ذات پاک دی آمد دی برکت دے نال سانو اللہ نے وہ عمل عطا کیتا ہے اور ایسا پیارا عمل ہے، نہ خرچہ ہوندا ہے اور نہ ہی پیسے لگتے نے، نہ ہی زیادہ وقت لگتا ہے، نہ پاسپورٹ بنوانا پیندا ہے، نہ ویزا لگوانا پیندا ہے، نہ شناختی کارڈ بنوانا پیندا ہے، نہ دفتراں کھجل ہونا پیندا ہے اور نہ کوئی ٹکٹ لینا پیندا ہے، نہ کوئی انتظار کرنا پیندا ہے، نہ کوئی اڈیکنا پیندا ہے۔ صرف بندہ نبی علیہ السلام دے اخلاق دے مطابق کسے دے نال بات کر دیندا ہے تے اللہ دی ذات نیکیاں دی برسات کر دیندا ہے۔ اللہ پاک اس انسان نو نیکیاں بے شمار عطا فرما دیندا ہے جیڑا نبی علیہ السلام دے اخلاق نو اپنا دیا ہویا کسے نو محبت تے پیار دے نال بھلا لیندا ہے، کسے نال بول پیندا ہے اور کسے نال گل کردا ہے اور کسے نال خندہ پشانی دے نال پیش ہوندا ہے اور جدوں کسے نال مسکرا کے گل کردا ہے، پاک پیغمبر علیہ السلام دے امتی نو عرش والا مسکران دا وی اجر اور ثواب عطا فرما دیندا ہے۔ اے دروازہ بند کر دو۔ تو میں تساں ساریاں نو مبارک دینا کہ الحمدللہ ثم الحمدللہ تسی اللہ دی رضا واسطے اللہ دے گھر دے اندر آئے ہو۔ اور میں تمہیں ایک گل دساں، تسی سن کے انشاءاللہ باغ ہو جاؤ گے اور اللہ پاک تواڈے دلاں نوں خوش کر دین گے، اللہ پاک تواڈے دلاں نوں سکون پہنچا دین گے اور اللہ پاک تواڈا سینہ ٹھنڈا کر دین گے اور اللہ پاک تواڈے دلاں نوں منور کر دین گے اور تواڈے دلاں نوں روشن کر دین گے اور کائنات دا سونا رب تواڈے دماغاں نوں معطر فرما دین گے۔ سبحان اللہ۔ اے مسجد ہے نا، اے اللہ دا گھر ہے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں، مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں، آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں۔ مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں۔ اے نصیبے دی بات ہے، مومنہ دے کھاتے اللہ نے بات پائی ہے، مومنہ دے قسمت دے اندر اے بات رکھی ہے، مومنہ دے پاگاں دے اندر ایک کام رکھیا ہے اور مومنہ دے نصیب دے اندر اے عمل رکھیا ہے۔ او جمعے دا دن ہوئے چاواں دے نال تیاری کردہ ہے، میں فلاں مسجد جا رہے ہاں، کتے قرآن و حدیث دا درس ہوئے، مومن بڑے چاہ نال کہندا میں مسجد جا رہے ہاں اور میں اجر لین واسطے جا رہے ہاں، میں ثواب لین واسطے جا رہے ہاں، میں اپنے مالک نو منان واسطے جا رہے ہاں۔ مومن نو چاہ اینا ہوندا ہے میں عرش والے دے گھر جا رہے ہاں، میں کائنات دے خالق دے در تے جا رہے ہاں۔ سبحان۔ مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں۔ میں تو دس ہی رہا تسی مسجد آ گئے ہو، میں بھی مسجد حاضر ہو گیا اور تساں حضرات میرے سامنے تشریف فرماؤ، میں تواڈے سامنے حاضر ہاں۔ اے اللہ دا گھر ہے، مسجد ہے، خانہ خدا ہے
اور یہ وہ پیارا گھر ہے جہدے بارے نبی علیہ السلام نے فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ، جنہیں اللہ دی خاطر مسجد بنائی اللہ دے واسطے جنت ایک گھر بنا دیندا ہے۔ اے دے اگوں لنگ جائیے، اے دا دروازہ ویکھ لئیے، اے دے مینار دیکھ کے اتے لکھیا ہوئے دروازے دے جامعہ مسجد، دل باغ باغ ہو جاندہ ہے۔ آسمان تو آواز ہوندی ہے، تو مسجد کو گزریا، تیری نظر مسجد تے پئی، نماز دے ٹائم تو علاوہ تو گزر کے گیا، مسجد ویکھ کے تیرا دل خوش ہو گیا، تو زبان وچوں کوئی جملہ نہیں ویکھیا، کوئی جملہ نہیں بولیا، اکھاں نال میرا گھر ویکھیا، میرا گھر ویکھ کے تیرا دل خوش ہو گیا، تو زمین تے ساڈا گھر ویکھ کے خوش ہو گیا، اسی عرش برین تے تیری خوشی ویکھ کے خوش ہو گئے۔ میں عرش برین تے تیری خوشی ویکھ کے خوش ہو گیا کہ میرا گھر ویکھ کے خوش ہون والیا، میرا گھر ویکھ کے، میرے گھر دی زیارت کر کے، میرے گھر دا دیدار کر کے، میرا گھر ویکھ کے اکھاں ٹھار کے، میرا گھر ویکھ کے مزہ لین والیا، میرا گھر ویکھ کے لطف اندوز ہون والیا، میرے گھر نوں ویکھ کے خوش ہون والیا، تو خوش ہویا میری وجہ تو کہ اے رحمان دا گھر ہے، اسی تیرے ویکھن دے اتے ہی تینوں ویکھ کے خوش ہو گئے ہاں کہ میرا گھر ویکھن والیا تے خوش ہون والیا، جا میں اس پاروں بھی تیرے تے خوش ہاں۔ سبحان ہن مینوں آپ دسو جیڑا گھر ویکھیا ثواب ملے، جیڑا گھر تکیاں ثواب ملے، اور جیڑا در تکیاں ثواب ملے، اور جیڑے گھر دی زیارت کریاں نیکیاں ملن، اور جیڑے گھر دا دیدار کریاں اجر ملے، جدوں دے در تے آ کے بہ جاواں گے، جدوں دے گھر دے اندر آ کے بہ جاواں گے، جدوں سجدہ کران گے، قیام کران گے، اور جدوں رکوع کران گے، اور جدوں دے نام دے ورد وظیفے کران گے، مینوں آپ ہی دسو جدوں دے گھر وچ اٹھ کے اپنے گھراں نوں جاواں گے پھر کی لے کے جاواں گے؟ اے یا پھر رحمان دین والے نوں پتہ ہے تے یا پھر رحمان کولوں نیکیاں لین والے نوں پتہ ہے۔ میرے دوستو، میرا گزارش کرن دا مقصد یہ ہے، پاک پیغمبر علیہ السلام دا امتی، پاک پیغمبر علیہ السلام دا تابعہ دار صرف تصور کرے اور نیکی دا کام ویکھ کے خوش ہو جائے اور اچھی چیز ویکھ کے خوش ہو جائے، اللہ پاک انہوں خوش کر دیندا ہے۔ مالک بڑا قدردان ہے، مالک بڑا عظیم الشان ہے، اور اخلاق والا عمل اتنا پیارا عمل ہے۔ دیکھو فجر دی نماز ٹائم لگدا ہے، ظہر دی نماز وقت لگدا ہے، عصر دی نماز وقت لگدا ہے، مغرب دی نماز وقت لگدا ہے، عشاء دی نماز وقت لگدا ہے، اور تہجد دی نماز وقت لگدا ہے بہت زیادہ۔ پر ایک گل یاد کر لو، پاک پیغمبر علیہ السلام دے امتیوں، نبی علیہ السلام دے غلاموں، تواڈے تے رب کنا مہربان ہے، مالک تواڈے تے کنا خوش ہے کہ مومن نوں مسکرا کے زمین تے ملدا ہے، عرش والا رب العالمین عرش برین تے مسکرا پیندا ہے۔ سبحان اللہ۔ اور مینوں قرآن پاک دی آیت یاد، او پتر اینو بار بار نہ ویکھ تے نہ اینو چھیڑ، اینو لا کے بہ جا، اگے بڑی پیاری آواز توجہ فرمانا۔ میں جس بات نو تواڈے سامنے جس بات دا تذکرہ کرنا چاہنا کہ کیا مومنہ دا مقام ہے اور کیا مومنہ دا شان ہے۔ پاک پیغمبر علیہ السلام نو منن والے، پاک پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے، پاک پیغمبر علیہ السلام دا احترام کرنے والے، پاک پیغمبر علیہ السلام دا ادب کرنے والے، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے نال عقیدت رکھن والے، پاک پیغمبر علیہ السلام دی اطاعت کرنے والے، پاک پیغمبر علیہ السلام دی غلامی کرنے والے، آسمان تو آواز آؤندی ہے، انما المؤمنون اخوہ۔ سنو میرے مصطفیٰ علیہ السلام دے منن والا
जिथे भी रहिंदा है, जिद कायनात दे अंदर, जग दे अंदर, सारे जहान दे अंदर किसे भी जमीन दे हिस्से दे उत्ते रहिंदा है, जेड़ा मेरे मुस्तफा दे मनन वाले ने, सारे मोमन भाई भाई ने। सुभान फरमाया जिथे जिथे कोई रहिंदा, जेड़ी जेड़ी जगह ते रहिंदा, मैं मालिक ऐलान कर रहा, इन्नमल मुमिनूना इख्वा, सारे मोमिन आपस दे अंदर भाई भाई, सारे मोमिन आपस दे अंदर भरा भरा ने, सारे मोमिन आपस दे अंदर भाई भाई ने। ये तो कुरान है ना। हुण पाक पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान पाक सुनो, फैसलाबादियो गौर करना पाक पैगंबर अलैहिस्सलाम दे फरमान ते। नबी अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, अल मुस्लिम अखुल मुस्लिम। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने मुसलमान मुसलमान दा भाई है। दोस्तों सुनो, भावें कोई हलवाई है, भावें कोई अब्दुल रशीद कसाई है, भावें कोई राणा है, भावें कोई टवाणा है, भावें कोई चीमा है, भावें कोई चट्ठा है, भावें कोई मंज है, जेड़ा कुरान और सुन्नत दा पाबंद है, वो आपस के अंदर भाई भाई ने। सुभान अल्लाह। एक बारी फिर आखो, अल मुस्लिमो अखुल मुस्लिम। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने मुसलमान मुसलमान दा भाई है, मुसलमान मुसलमान दा भाई है। कुरान कह रहा है इन्नमल मुमिनूना इख्वा, सारे मोमिन आपस दे अंदर भाई भाई। नबी अलैहिस्सलाम फरमाते ने अल मुस्लिम अखुल मुस्लिम, मुसलमान मुसलमान दा भाई है। सुभान। साडे मुस्तफा अलैहिस्सलाम दा कैसा प्यारा, कैसा प्यारा सोने दा दीन, कितना सोना है। पाक पैगंबर अलैहिस्सलाम दा प्यारा दीन, तालीम कितनी सोहनी, शरीयत कितनी सोहनी है। पाक पैगंबर अलैहिस्सलाम कैसी अजमत दे नाल आए, कैसा शान, कैसा मर्तबा और कैसा मकाम लेके आए। मेरी तेरी रूहानी जान, रूहानी अम्मी जान हजरत आयशा सिद्दीका तैयबा ताहिरा आबिदा फ़कीहा मुहद्दिसा मुबल्लिगा रज़ी अल्लाह ताला अन्हा फरमादियां ने। उन्हां कोलों सवाल करने वाला सवाल करदा है, अम्मी जान मैं एक सवाल करना चाहना, अम्मी जान मैं एक दरखास्त करना चाहना, अम्मी जान मैं एक चीज़ दरियाफ्त करना चाहना, अम्मी जान मैं एक अपील करना चाहना। हाँ बेटा क्या बात है? अखबिरनी अन खुलुक़े रसूलिल्लाह, मैनू नबी अलैहिस्सलाम दे अखलाक दे बारे दसो, पाक पैगंबर अलैहिस्सलाम दे किरदार दे बारे दसो, नबी अलैहिस्सलाम दी मुहब्बत दे बारे दसो, पाक पैगंबर अलैहिस्सलाम दे प्यार दे बारे दसो, नबी अलैहिस्सलाम दे तौर अतवार दे बारे दसो। आप फरमादियां ने पुत्र क्या तू कुरान नहीं पढ़िया? काना खुलुक़ुहुल कुरान, सारे दा सारा कुरान ही नबी सुल्तान दा अखलाक है। फिर आखो सुभान। और मैनू ना यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह याद आए, बड़े प्यार नाल फरमाया करदे सन। दोस्तों फरमाया करदे सन पाक पैगंबर अलैहिस्सलाम कुरान पाक दे अंदर पाक पैगंबर अलैहिस्सलाम दी सीरत दा तज़किरा, सूरत दा तज़किरा, पाक पैगंबर दे खानदान दा तज़किरा, आप दे नाम दा तज़किरा, आप दे पैगाम दा तज़किरा, आप दी जलवत दा तज़किरा, आप दी खलवत दा तज़किरा, आप दी नमाज दा तज़किरा, आप दे जिहाद दा तज़किरा, पाक पैगंबर अलैहिस्सलाम दी वफात दा तज़किरा, आप दी हयात दा तज़किरा, विलादत बा सआदत दा तज़किरा, अखलाक दा तज़किरा, पाक पैगंबर अलैहिस्सलाम दे बैण दा तज़किरा, खलोण दा तज़किरा, खुतबे दा तज़किरा, खिताब दा तज़किरा, पाक पैगंबर अलैहिस्सलाम दे आराम दा तज़किरा, कुरान दे अंदर मदीने वाले दे सोने नाम दा तज़किरा। सारा कुरान मेरे तेरे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे शान दे नाल भरिया। फिर तुसी देखो हौसला वेखो, पाक पैगंबर अलैहिस्सलाम दा हौसला वेखो, पाक पैगंबर अलैहिस्सलाम
دی ذات پاک دا حوصلہ تے صبر ویکھو، پاک پیغمبر علیہ السلام دی جرأت تے بہادری ویکھو، پاک پیغمبر علیہ السلام دا حیا تے پاک پیغمبر علیہ السلام دی وفا ویکھو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کر دینے سونیو تہاڈا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے جڑے نے تہانوں گالیاں دیندے نے، کافر تہانوں مسمم کہہ کے گالیاں دیندے نے، نعوذ باللہ تہاڈا نام بگاڑ کے گالیاں دیندے نے، ساڈے کولوں برداشت نہیں ہوندا، ساڈے کولوں گوارا نہیں ہوندا، ساڈے کولوں جھریا نہیں جاندا، اسی یہ بات تسلیم نہیں کر سکدے، اسی یہ بات گوارا نہیں کر دے، اسی اس بات نو برداشت نہیں کر دے۔ میری سرکار بولے، آپ نے لب مبارک کھولے، آپ نے موتی رولے فرمایا میرے ابو بکر پیاریا اور میرے صحابہ رضوان اللہ علیہ مجمعین پریشان نہ ہو، وہ گالا مزمم نو کٹ دینے، کائنات دے رب نے منو تے محمد بنایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ نے میرا نام اونا دیاں گالا تو جدا کر لیا، وکھرا کر لیا۔ پڑھو ہاں سارے بڑا صلی اللہ، ایک باری پھر آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور پہلے انہاں پتہ کی پروگرام بنایا کافرہ نے؟ پہلا پروگرام کیڑا بنایا؟ پہلا پروگرام یہ بنایا، کہنے لگے محمد چنگا نہیں، نعوذ باللہ، محمد ایسا ویسا، نعوذ باللہ، صلی اللہ علیہ وآلہ وسلم، محمد یہ تے محمد وہ، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے جناب جیڑے سمجھدار سن، حالاں کافراں وچوں سمجھدار کو نہیں ہوندا، سارے چول چولاٹ تے پلے درجے دے کھچ ہوندے نے، مگر کئی گھویڑی سن، انہاں گھویڑ لا لیا، انہاں کہ چوڑا نہ مارو، یا تے محمد نہ کہو تے یا برا نہ کہو، محمد کدی برا نہیں ہو سکتا، صلی اللہ، آکھو صلی اللہ، بولو بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محمد دا معنی تعریف کیتا گیا، میں صدقے جاواں جدی تعریف اپنا کرے، جدی تعریف بیگانہ کرے، جدی تعریف یار کرے، جدی تعریف اغیار کرے، جدی تعریف مشرق کرے، مغرب کرے، شمال کرے، جنوب کرے، لیندہ کرے، چڑھدا کرے، جدی تعریف جن کرن، انسان کرن، سارے فرشتے کرن، جدی تعریف زمین کرے، آسمان کرے، جدی تعریف سونا رحمان کرے، انہوں کہندے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو نہ پھر نام بگاڑ کے گلاں کرنیاں شروع کر دیتیاں، مگر میں صدقے جاواں رب نے سونے نو ہر مقام تے چمکایا، ہر مقام تے شان عطا فرمایا۔ بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ بولے، محمد محمد پکاؤندا چلا جا، اے ہو گیت سمسام گاؤندا چلا جا، محمد پیارا بڑی شان والا، بڑی شرم والا، بڑی آن والا، او قرآن والا، او اسلام والا، تو نات بس اس دی سناؤندا چلا جا، محمد محمد پکاؤندا چلا جا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محمد دا فرمان لا سجنا سینے، یہ توحید و سنت دے کھٹنے خزینے، جے نہیں اعتبار، جے نہیں اعتبار، چل مکے مدینے، اتھے ایک نیکی دی لکھ نیکی پاؤندا چلا جا، محمد محمد پکاؤندا چلا جا، تو درودان دی برسات پاؤندا چلا جا، محمد محمد پکاؤندا چلا جا۔ پڑھو ہمارا سارے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ خوش ہو جاؤ، خوش ہو جاؤ، حاجی راشد علی صاحب خوش ہو جاؤ، میرا برخردار بلال آیا خوش ہو جاؤ، رانا علی حسن صاحب 29 چک تو آئے، چودھری یونس منج صاحب آئے، حاجی سلیم صاحب 29 چک تو آئے، خوش ہو جاؤ، خوش ہو جاؤ میرے دوستو، جدا نام لے آ سینے ٹھنڈ پہ جائے، ہونٹھاں دے اتے جویں کھنڈ پہ جائے، مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دے او ساڈا پیر۔ پڑھو ہمارا صلی اللہ
رانا شفاقت علی صاحب صلی اللہ رانا شفاقت صاحب میرا بھرا بیٹھا ہے، علماء کرام بیٹھے نے، مہمانان گرامی تشریف فرمانے، ایڈا سونا نام ہے میرے دوستوں، جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے، ہونٹھاں دے اتے جویں کھنڈ پہ جائے، مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دے او ساڈا پیر۔ اجے بھی آواز نہیں آئی؟ پھر آکھو میں ایک پانو گال سناواں، کافی دیر دے بعد ایک بدبخت مریا ہے جیڑا پاک پیغمبر علیہ السلام دے خاکے چھاپ دا رہا ہے، توہین کردا رہا ہے، پاک پیغمبر علیہ السلام دی بے ادبی کردا رہا ہے، پاک پیغمبر علیہ السلام دی گستاخی کردا رہا ہے۔ ایکسیڈنٹ ہویا، کار نو اگ لگ گئی، سڑ کے کولا ہو گیا، مالک نے دس دیتا کہ میں محمد دے گستاخاں نو جہان تے جلا کے راکھ بنا کے رکھ دینا، اور میں محمد دے غلاماں نو جنت البقیع وچ دفن کروا کے وخا دینا۔ آؤ پاک پیغمبر علیہ السلام دے تابعدار اور بنو نبی علیہ السلام دے حبدار، پاک پیغمبر علیہ السلام دے حبدار بنو، پاک پیغمبر علیہ السلام دے پروانے بنیے، اس سونے دے پروانے جنہ دے بارے رب نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ سانو دسے زمین آسماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے، رب نے سونے نو آخر تک لایا ہے، اور نبی نہ کوئی بڑھایا ہے۔ من لیا یارو سب مسلماناں نے سونے نبی دیاں اچیاں، سارے مل کے پڑھنا، میں اشارہ کرنا تساں پڑھنا ہے، سونے نبی دیاں اچیاں، ساڈا پیر سب تو نرالا ہے، سونا کالی کملی والا ہے۔ گواہی دے رہیاں 5 اذاناں نے سونے نبی دیاں اچیاں، مل کے ایمانداری نال سونے نبی دیاں اچیاں شاناں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دی بات آئی ہے تو سننا، اخلاق دی بات آئی ہے سننا ذرا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی۔ میرے پاک نبی علیہ السلام فرما دینے تواڈے چو چنگا ہوئے جیڑا اپنے بیوی بچیاں واسطے گھر والیاں واسطے چنگا ہے، تے نال ہی نبی علیہ السلام فرما دینے میں ساری کائنات وچوں گھر والیاں واسطے چنگا ہوں۔ پھر آکھو سارے سبحان۔ اور حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے حدیث پاک چوندہ نبی علیہ السلام گھر تشریف لے جاندے، رات دے ٹائم آستہ جیا السلام علیکم ورحمت اللہ فرمان دے، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دے آستہ جی آواز نال، صحابی پوچھ دے سونیوں آستہ آواز نال فرما رہے ہو، آستہ آواز دے نال، ہولی جی آواز دے نال، دھیمی جی آواز دے نال، نرم جے لہجے دے نال، پولا جیا فرما رہے ہو السلام علیکم ورحمت اللہ۔ فرمایا اس واسطے کہہ رہے ایشا جاگ دی ہوئے گی تے دروازے اگے آ جائے گی، جے ستی ہوئی تے او دی نیند خراب نہ ہو جائے۔ واہ میرے سونیا، واہ سونے مصطفیٰ جی، تسی ایڈے پیارے، اللہ پاک نے تو انہوں اس طرح نہ بنایا، مالک نے تو انہوں اس طرح نہ بنایا، اور تو انہوں کتنا پیار حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال۔ میرے دوستو چنگوی برادران بولے سننا دھیان نال، صدیق اکبر کی تو ہے بیٹی، رسول انور ہے تیرے شوہر۔
मेरी पुत्री तू नारे ना मार मैं अब्दुल वाहिद तू गड्डी चलाना उन्हें कहना नारे वाला बंदा नाल लई फिरदे ने ना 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 इन्हें ही बड़ा है। शेख बिलाल साहब माशाअल्लाह मेहमान खसूसी अज जनाब शेख मुहम्मद अमीन साहब तो बगैर आए ने। अज बिलाल एडा नहीं पिया फबदा जिड्डा अबू दे नाल फबदा। अल्लाह शेख बिलाल दी जिंदगी दराज करे सारे मिल के आमीन को। मियाँ इमरान साहब भी आए साड़ी जिंद जहान आए मियाँ इमरान आया साड़ी जिंद जहान आया। इधर तवज्जो फरमाओ मियाँ इमरान साड़ी जिंद जान किड्डा खुश नसीब बन गया रब दा मेहमान और रब दे परौणियों फिर आखो सुभान अल्लाह फिर आखो मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी जात पाक दा अरशादे ग्रामी सुनो। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने तुहाडे चों पूरा मोमन होए पक्का मोमन होए सच्चा मोमिन होए अच्छा मोमिन होए चार चफेरियों पूरा मोमिन केड़ा है जिदा अखलाक अच्छा है। मेरी सरकार फरमांदे ने ओ आप अच्छा है ओ पक्का मोमिन है ओ सच्चा मोमिन है जिदा अखलाक अच्छा है। सुभान सरकार मोर पे लांदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मैनू 3 हदीसां मालिक ने होर याद करा दित्तियां। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने लोगों सुनो मोमिन वो है जो अपने वास्ते पसंद करदा है वही अपने भाई वास्ते पसंद करे। और फरमान पाक पैगंबर अलैहिस्सलाम दा आप फरमांदे ने तुहाडे विचों उस वक्त तक कोई बंदा ईमानदार होने दा दावा नहीं कर सकदा जब तक वो माँ बाप नालों बीवी बच्चियां नालों सारे जहान दे नालों मैं मुहम्मद नाल वध प्यार ना करे। फिर आखो सल्लल्लाहु सारे बोलो सारे सल्लल्लाहु अलैहि वसल्लम। तीसरा फरमान पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने तुहाडे जो उस वक्त तक कोई बंदा मोमिन नहीं हो सकता जब तक उस चीज़ दे ताबे ना हो जाए जेड़ी चीज़ मैं लेके आया वो पाक पैगंबर अलैहिस्सलाम दी शरीयत। चौथा फरमान पाक पैगंबर अलैहिस्सलाम दा आप फरमांदे ने लोगों सुन लो मन काना युमिनु बिल्लाह जेड़ा अल्लाह दी ज़ात ते ईमान रखदा है आखिरत दे दिन ते यकीन रखदा है ओनू चाहिदा मेहमान दा एहतराम करे। सोने दियां सोनियां गल्लां आखो सारे सल्लल्लाहु फिर पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। और बड़े बड़े दना और बड़े बड़े सियाने लोग इस जहान थे आए। मौलाना जफर अली खान साहब रहमतुल्लाह अलैह मौलाना जफर अली खान रहमतुल्लाह अलैह दा पुत्र उन्हें कोई गलत गल कर दी थी और गलत जुमला बोलिया और कौड़ा जुमला बोलिया शरीयत के खिलाफ दीन तो हटिया होया अखलाक तो गिरया होया जुमला बोलिया। सैयद अताउल्लाह शाह बुखारी रहमतुल्लाह अलैह नू पता लगा शाह साहब ने की फरमाया फैसलाबादियों ध्यान नाल सुनिया जे शाह साहब ने की फरमाया। शाह साहब फरमांदे ने वड्डे बाप दे निक्के पुत्र ने गल गलत की थी है वड्डे बाप दे छोटे पुत्र ने गल गलत की थी है। वड्डे बाप दे छोटे पुत्र ने की मतलब छोटे ज़हन वाला छोटी सोच वाला छोटी अकल वाला वड्डे बाप दा छोटा पुत्र ओदे कोलों गल सही नहीं होई। कितने नसीबे दी बात है कि बाप भी चंगे काम करे औलाद भी चंगा काम करे डबल रहमतां डबल सवाब। कहो सुभान सारे मिल के आखो सुभान। मेरे दोस्तों और शाह जी सन ना जेड़े शाह जी बड़े सियाणे शाह जी बड़े दना सन शाह जी बड़े दना सन फैसलाबादियों शाह जी बड़े दना सन।
شاہ جی بڑے سمجھدار سن، شاہ جی بڑے سیانے سن، شاہ جی بڑے نبض شناس سن، شاہ جی بڑے مہمان نواز سن، شاہ جی بڑے دلدار سن، شاہ جی بڑے نبی علیہ السلام دے حبدار سن۔ ایک بندہ آیا، مل والا بندہ نال لے کے آیا، مل والا بندہ کہندا شاہ جی اینو اٹھ کے ملو، اے مل والے نے۔ تے شاہ جی مسکرا کے فرماندے نے یار مل والے لے آنا، کدی کوئی دل والا بھی ملا دے یار، کدی کوئی دل والا بھی، ہائے ہائے، کدی کوئی دل والا بھی ملا دے جدے نال میری اصلاح ہو جائے۔ کی مطلب یار کوئی تہجد گزار ملا دے، کوئی جناب قرآن دا قاری ملا دے، کوئی درود پاک رج رج کے پڑھن والا ملا دے، کوئی جناب سجدے کرن والا ملا دے، کوئی رب دا ذکر کرن والا ملا دے، کوئی آخرت دا فکر کرن والا ملا دے، کوئی اعتکاف بہن والا ملا دے، کوئی ہر وقت رب نو راضی کرن والا جملہ کہن والا ملا دے۔ سارے دعا کرو ہاں ساڈے تے مالک ساڈا راضی ہو جائے، ساڈے تے اللہ ساڈا خوش ہو جائے، کہو سارے مل کے آمین۔ میں آج نا مالک کو دعا بڑی کی تھی ہے، بڑی، یا اللہ ایک مہینہ ہو گیا گلا میرا خراب ہو گیا، یا اللہ وہابی بڑے پریشان ہو گئے نے، وہاب سونیا وہابی بڑے پریشان ہو گئے نے، میں جتھے جانا بھولیا نہیں جانا، بڑے پریشان ہوندے نے۔ میں تیرا قرآن سنانا چاہنا، پاک پیغمبر علیہ السلام دا شان سنانا چاہنا، جڑی روح دی غذا ہے وہ غذا انہاں تک پہنچانا چاہنا، جدے نال میرا دل باغ باغ ہوئے، میں وہ کم کرنا چاہنا۔ اگر اجڑے ہوئے دل آباد ہوندے نے اللہ تیرے قرآن نال ہوندے نے، تیرے مصطفیٰ دے فرمان نال ہوندے نے۔ آنکھوں سارے صلی اللہ، پیار نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا فرمان پاک، میرے دوستو اخلاق دے بارے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا اخلاق، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا کردار۔ پہلی وحی آئی نا، پہلی وحی سننا، پہلی وحی آئی بسم اللہ الرحمن الرحیم، اقرأ بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ سونیو اپنے رب دا نام لے کے پڑھو۔ اچھا گل سنو، اسی ہن آئے ہاں رانا شفاقت علی صاحب کو، میں کسی وقت جاواں رانا علی حسن صاحب کو، میں جاواں کسی وقت جناب اپنا کلیاں والے جاواں، میرے دوستو بلال صاحب کو، میں مدن پورے آواں حاجی راشد علی صاحب کو۔ یہ جدوں کوئی شہ لے آندے نے نا، جدوں کوئی شہ لے کے آندے نے، مولانا اللہ دا نام لے کے کھاؤ، مولانا اللہ دا نام لے کے کھاؤ، مولانا اللہ دا نام لے کے پیو، اللہ دا نام لے کے کھاؤ، مولانا صاحب اللہ دا نام لے کے سو جاؤ، مولانا صاحب اللہ دے نام تے اٹھو۔ او کیا پیارا سما جدوں سونا غفور سونے حضور نو فرماندا ہوئے گا پڑھو رب دا نام لے کے، پھر آکھو سبحان اللہ۔ جبریل نو کلایا جاؤ جا کے میرے مصطفیٰ علیہ السلام نو کہہ دیو میرا پیغام پہنچا دیو، اقرا بسم ربک الذی خلق۔ اگے سننا ذرا، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان۔ فرمایا سونیو میں تہاڈا رحمان، میں تہانوں سکھان والا ہو رکعت۔ بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔
अय्युकुम अहसनु अमला अय्युकुम अहसनु अमला लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला व हुवल अज़ीज़ुल गफ़ूर। बाबरकत ज़ात है जिहदे हथ दे अंदर सारी कायनात दी बादशाही है। अच्छा तुहानू मैं हुण हदीस पाक सुनाण लगा, इहनू ध्यान नाल सुनना। हदीस पाक सुनाण लगा, पाक पैगंबर अलैहिस्सलाम दा फरमान पाक। असीं काल बड़ी करने आ, छेती कर बदर दीना दुकान बंद कर, फजल दीना फैक्ट्री बंद कर, खैर दीना जल्दी कारखाना बंद कर, चल बई रफीक जल्दी दे नाल जनाब दफ्तर बंद कर दे, जल्दी दे नाल मकान नू जनाब आओ मकान बंद करिए सवीए। तुहानू जल्दियां विच गल्लां भुल जांदियां ने। सुनो मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया रात नू दरवाजे बंद करके सविया करो, ते दरवाजा बंद करन लग्या रब दा नाम लिया करो। मिल के आखो सुबहान अल्लाह। मालिक दा नाम लिया करो, मालिक दा नाम लिया करो, मालिक दा नाम। अगे आ जा बेलिया, अगे आ जा, इत्थे आ जा, तेनू किते नजर ना लग जाए। माशाअल्लाह ला कुव्वता इल्ला बिल्लाह। इधर तवज्जो फरमाओ, परवाने आ रहे ने, तवज्जो फरमाना जरा। इधर तवज्जो फरमाया जे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया रब दा नाम लैके जदों दरवाजा बंद कीता जांदा है, मेरी सरकार फरमांदे ने शैतान जिन्ना भी जोर ला ले दरवाजा खोल ही नहीं सकदा। फिर आखो, फिर आखो। अच्छा तुहानू एक गल होर दसीए, कसमें तुसी सारे ना, तुसी सारे अज शैतान नू लितर मार के आए हो, तुसी सारे शैतान नू जलील करके आए हो, शैतान नू बिज़्त करके आए हो, शैतान नू बदनाम करके आए हो, शैतान नू रुसवा करके आए हो, शैतान नू सारे दे सारे जलील करके आए हो। क्यों? शैतान जेड़ा मस्जिदां तो डकदा है उत्थे ना जाओ, उत्थे ना जाओ, उत्थे ना जाओ। रहमान कहंदा मेरियां मस्जिदां नू आबाद करन वाले मोमिन ने शैतान नू जलील कर रहे हो ते रहमान नू राजी कर रहे हो। अच्छा इंशाअल्लाह शैतान नू जलील करदिया रहना, रहमान नू राजी करदिया रहना। जरा मिल के आखो सारे इंशाअल्लाह। एक बारी फिर आखो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम को पहली वही आई, आप घर तशरीफ ले आए। पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ज़म्मिलूनी दस्सिरूनी, मैनू चादर दियो, मेरे ते कंबल ओढ़ दियो। हजरत खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा नू नबी अलैहिस्सलाम ने फरमाया मैनू अपनी जान दा खतरा, मेरे ते चादर दे दियो। हजरत खदीजा दे अल्फाज रज़ी अल्लाह ताला अन्हा कल्ला कल्ला वल्लाहि ला युखज़ी कल्लाहु अबदा। मैनू अल्लाह दी कसम है सोहणियो, मैनू अल्लाह दी कसम है परेशान ना होवो, अल्लाह तुहाडे वर्गी हस्ती नू किसे मैदान च कदी नाकाम नहीं करेगा। उच्ची आखो सुभान। एक बारी फिर आखो अल्लाह कदी जाया नहीं करेगा, अल्लाह कदी जाया नहीं करेगा। लफ्ज़ अगे सुनना, तुसी सिला रहमी करने वाले हो, लोगों का भार उठाने वाले हो, गरीबां नू कमा के खुआण वाले हो और मेहमाना दी मेहमान नवाजी करने वाले हो। नंबर 5 हक दा साथ देने वाले हो। नंबर 6 व तस्दुकुल हदीस, हर मकाम ते सच बोलने वाले हो। सोनियो जिन्हां विच आ खूबियां होण, भला कदी उन्हां दी रब कंड लगन देंदा है? भला कदी रब उन्हां दी कंड लगन देंदा? ना ना ना। फिर तुहानू गल सुनावा परवानियों, सुनो फिर तुहानू गल सुनावा, सुनिया जे जरा, मैं सदके जावां हसनैन दे नाने नाल जिन पक्कियां लाइयां ने। पाक पैगंबर अलैहिस्सलाम दी गल सुनाना चाहना। हसनैन दे नाने नाल जिन्हां पक्कियां लाइयां ने, सौह रब दी सौह रब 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 सौह रब सौह रब सौह रब सौह रब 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 सौह रब दी जग अंदर उन्हां अज़मतां पाइयां ने। मक्के दी अदाइयां दे
حصے وچ نہیں آیا جو دائی حلیمہ نے لوگ شانہ پائیاں نے۔ تے گل سنیا جی، توجہ فرمائے، سونے دیاں صفتاں، سونے دیاں مکی دیاں مدنی دیاں ہادی دیاں مرشد دیاں، سونے دیاں صفتاں دی، سونے دیاں زلفاں دی کی صفت بیان کراں۔ خود رب سچے لوگوں جدیاں قسماں چاہیاں نے۔ میں صدقے جاواں امام الانبیاء، بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دا شان۔ ایتھے میرا ایک یار سی جیڑا کہندا سی قاری صاحب دی ایک نا سننے، میرے بیلی دا کی نا ہے؟ قاری عبداللہ رسگلہ، قاری عبداللہ رسگلہ ماشاءاللہ، اے بڑا پروانہ قاری عبداللہ رسگلہ ہے بھی کلا، اے دے نال اللہ تے دعا کر دیو اللہ بنا دے دو عبداللہ نیڑے ہو۔ سارے آکھو آمین، پھر آکھو آمین۔ اچھا کئی بندے قسمیں میں پہ کہن گے مولوی جی جنیاں مرضی دعاواں کر لو، مولانا صاحب جنیاں مرضی دعاواں کر لو، ایدہ ویاہ نہیں جے ہونا، مولانا صاحب جنیاں مرضی دعاواں کر لو، انہیں ویاہ نہیں جانا، مولانا صاحب جنیاں مرضی دعاواں کر لو، ایدہ ویاہ کو نہیں جے ہونا۔ میں آکھیا رب نو ناراض کرنے والے جملے نہ بولیا کرو، اے دے ہتھوں بھی کسے نہ کسے دی لکھی ہے۔ سارے آکھو انشاءاللہ، اور مر جو انشاءاللہ سے آکھو۔ خدا دی قسمیں مالک دے فیصلے نے مالک دے تے گلاں سونیاں کریا کرو، ہر بات لکھی جا رہی ہے، گلاں سونیاں کریا کرو، ہر بات لکھی جا رہی ہے۔ حاجی راشد علی صاحب سننا، مولانا محمد منشا سلفی صاحب توجہ فرمانا، مولانا یا عمیر صاحب خیال کرنا، حضرت مولانا حافظ محمد صاحب حفظہ اللہ تعالی توجہ فرمانا ذرا۔ وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ۔ فرمایا ایک ایک گل لکھی جا رہی ہے۔ اچھا سنو، گل چنگی کریا کرو، قسمیں گل چنگی کریا کرو، گل سونی کریا کرو، گل پیاری کریا کرو، گل اچھی کریا کرو، گل چنگی کریا کرو۔ بعض بندے سانو کہندے نے مولانا صاحب قرآن سنا دے ہاں بڑھے ہو گئے ہو، حدیث پاک سنا دے ہاں بڑھے ہو گئے ہو، مولانا صاحب تو انہوں اے بڑھاپا بھی مبارک ہوئے۔ اور کئی کہندے نے مولانا صاحب میں جناب چھوٹا جہا بچہ سا، اج میں بچیاں والا ہو گیا، تسی الحمدللہ اجے بھی جوان ہو، اب میرا پیچھا جہا گلا بہت خراب ہو گیا۔ تے کئی کہندے سن ہون مر گیا ہے، دسو گلا بہ گیا ہے، اکھے مر گیا ہے، دعائے کرو وہ کوئی چنگی گل کریا کرو، اب بیبیاں والیاں گلاں نہ کریا کرو۔ کئی بیبیاں پتہ لین جاندیاں نے بابیاں دا تے بہندیاں ساری جدوں ساڈا نانا فوت ہویا سی نا، او دے بھی نک دی گھوڑی ڈنگی ہو گئی سی۔ لو جے بابے نہیں بھی فوت ہونا، وہ کہندا چنگا تیو سلام علیکم، مینوں تسی فردوس پہنچان واسطے آئیاں۔ پیاری گل کریا کرو حاجی سلیم صاحب، سونی گل کریا کرو۔ تیرے موڈیاں تے بیٹھے نے بندے خدا، نوٹ کر دینے تیری ایک ایک ادا، بندیا سوچ سمجھ کے ڈیری لکھا، جیڑی قیامت نو رب نے دینی وخا، ایویں مفت اتنا محب نبی دا صدا، پہلا صورت سیرت نبی دی بنا۔ ذرا درود پاک پڑھو صلی اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اچھا نالے طائف والے تنگ کیتا ہوئے، نالے طائف والے نے ستایا ہوئے، طائف والے نے پریشان کیتا ہوئے،
تے پاک پیغمبر علیہ السلام کی فرمان جبکہ صحابی رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونیوں بد دعا کرو اللہ سواگا پھیر دے بد دعا کرو ایتھے کوئی شے نہ نظر آئے بد دعا کرو ہر شے اڑ پڑ جائے بد دعا کرو ہر شے ملیا میٹ ہو جائے میری سرکار بولے آپ نے لب مبارک کھولے سونے نے موتی رولے پھر آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم الفاظ سننا پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہم اہد قومی فإنہم لا یعلمون اللہم اہد قومی فإنہم لا یعلمون اللہ اے مینو جان دے نہیں تو انہاں جانن والا بنا دے انہاں دس دے محمد کون ہے پڑھو یار صلی اللہ اچھی آواز نہ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم پاک پیغمبر علیہ السلام کس قدر اخلاق دا مظاہرہ کرنے والے نبی علیہ السلام کس قدر اخلاق دا مظاہرہ کرنے والے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله ساری مسجد گونج کے کہے سبحان کوئی بندہ بھی کہن تو خالی نہ رہے پھر آکھو میرے مصطفیٰ علیہ السلام دا اخلاق تیرا اپنے ایک اور جگہ تھی میرے مصطفیٰ دیا تعریفاں کیتیاں نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ سارے کہہ دیو سبحان میرے پاک پیغمبر علیہ السلام ایڈے سونے تے ایڈا اخلاق نبی علیہ السلام دا اتنا اخلاق قاری صاحب رحمت اللہ علیہ مبلغ اسلام قاری القرآن خطیب اسلام ماہر قرآن محب قرآن مفسر قرآن مبلغ قرآن جدوں پاک پیغمبر علیہ السلام دی نعت پڑھ دے سون میرے چن میرے حضور مننا پہ گا ضرور کوئی نہیں ہو دی شاندار چن میرے حضور مننا پہ گا ضرور کوئی نہیں ہو دی شاندار میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں ہوتی شاندار میرے پاک پیغمبر علیہ السلام دا اخلاق پاک پیغمبر علیہ السلام دا کردار پاک پیغمبر علیہ السلام دی عظمت میرے دوستو گل سنو سالمہ واسطے دعا ہو رہی ہے اللہم اہد قومی فإنہم لا یعلمون یا اللہ اے مینو جان دے نہیں تو جانن والا بنا دے مینو کلان والا بھی تو ہے میری پہچان بھی تو ہی کروانی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم حاجی صاحب سننا حاجی صاحب سننا حاجی راشد علی صاحب ہاتھوں اٹھا کے نبی اللہ دے سبحان ہاتھوں اٹھا کے
نبی اللہ دے منگ دے دعائی طائف اندر وسن والیو تانوں خوش رکھے رب سائی میرے پاک پیغمبر علیہ السلام کڈے سونے تے تائی منصور گناہگار کہندا ہے حسبوں سونا تے نسبوں سونا حسبوں سونا تے نسبوں سونا تے سونا نو شانو عقلوں سونا شکلوں سونا سونا کل جہانوں کیڑا نقص اور فیصلہ بادی ہو سن لو ذرا کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی نسبت توڑ مدینے والوں تے قادیاں دے نال جوڑی میرے مصطفیٰ علیہ السلام ساری کائنات تو سونے سارے جہان تو آلہ ساری دنیا تو نرالا بڑیا نصیباں والا سونا کالی کملی والا پڑھو سارے صلی اللہ سارے بولو اچھی بولو آواز نہیں آئی سارے بولو میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک سننا ذرا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ساری کائنات تو سونے بن کے آئے بے مثال تے با کمال تھے لاجواب بن کے آئے لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم بولو عزیز علیہ ما انتم حریص علیکم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میں سونے نو رؤوف بنایا میں سونے نو رحیم بنایا میں سونے نو رؤوف بنایا میں سونے نو رحیم بنایا میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا اخلاق دیکھنا کیسا پیارا اخلاق میرے پاک پیغمبر علیہ السلام دا کیسا سونا اخلاق دھیان نال فرمان دھیان کو ذرا غور کرنا نبی علیہ السلام دے فرمان تے حضرت انس بولو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے میں عبد الواحد صاحب سننا پاک پیغمبر علیہ السلام دا فرمان نبی علیہ السلام نے فرمایا پاک پیغمبر دے صحابی حضرت انس فرما دینے رضی اللہ تعالیٰ عنہ میں پاک پیغمبر علیہ السلام دی 10 سال خدمت کی تھی 10 سالان دے اندر نہ ایک سال دی گل نہ ایک مہینے دی گل نہ ایک ہفتے دی گل نہ ایک مہینے دی گل نہ ایک سال دی گل فیصل آباد دے پروانیوں 10 سال پاک پیغمبر علیہ السلام دی فرما دینے میں خدمت کی تھی 10 سالان دے اندر سونے نے مینوں ایک وار بھی اوئے نہیں آکھیا ایک وار ہائے ہائے ایک وار اوف بھی نہیں آکھیا اوئے بھی نہیں آکھیا اور حضرت سمامہ بن اسال ہائے ہائے رضی اللہ تعالیٰ عنہ نو صحابہ پھڑ کے لایا مسجد نبوی دے اندر آپ نے فرمایا میرے گھروں دا کھانا آئے گا مل کے کہو سبحان میرے گھروں دا کھانا آئے گا وہ نا ایک مولوی صاحب دا اعلان مولوی صاحب اعلان پہ کرن مسجد دے اندر مولانا صاحب اعلان پہ کرن پنڈ دے مولانا صاحب سن پرونا آ گیا پرونا تے مولوی صاحب اعلان پہ کرن مہمان آیا حضرات ساڑھے پنڈ آج مہمان آیا مسجد دے اندر موجود ہے کوئی بندہ روٹی بھیج دے ایک بابا جی کھونڈی پھڑی مسجد چاہ گئے فرمان لگے تیری شیدہ مری ہے اور تیری شیدہ مر گئی ہے تم ہی کوئی روٹی کھوا لیا کر مولویو تسی بھی روٹی کھوا لیا کرو مولویو تسی بھی روٹی کھوا لیا کرو پانی پلا لیا کرو خدمت کر لیا کرو کسی غریب نال تعاون کریا کرو تسی بھی ہتھوں دے آ کرو اس واسطے کہ رحمان نو ایک کام بڑے پیارے لگ دینے سبحان
پر مولوی اس کام لو بڑے شیر نے. ایک جا رہا سی تھانے دار اور ایک جا رہا سی جج اور ایک سی نال مولوی. بڑے سونے انار لگے بوٹے دے نال. جج ویکھ کے کہندا ماشاءاللہ. تھانے دار ویکھ کے کہندا الحمدللہ. مولوی داڑھی تے ہاتھ مار کے کہندا انشاءاللہ. بھئی انارو ذرا پاک پوک لو میں اونا میں آیا. چودھری یونس مانج صاحب ذرا غور کرنا. چودھری محمد یونس مانج اللہ سانو ساریانو بنائے خوش نصیب تے بخت بلند. اللہ سانو ساریانو بنائے دین دا پابند. آمین تے آگ چھڑو پھر آکھو بلا میں کیڑی گان سمار حضرت سماما بنا سال. ایک دن پکڑ سماما نو اصحاب نبی دسی لے آئے. اینو بن دے نال ستھمے دے. اللہ دا نبی اے فرمائے اے دا کھانا میرے گھروں اے دا کھانا میرے گھروں میرے گھروں اے دا کھانا اے دا کھانا میرے گھروں آوے گا. کرو خدمت اس مہمان دیا کیا بات نبی سلطان دیا. تم پہ گئیاں جگتے آن دیا. ایک باری پھر آکھو میرا پیر پیران دا پیر جے. سونا پیر بھی بدر منیر جے. ہر خوبی دیارو اخیر جے. ہر خوبی دیارو ہر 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 خوبی دیارو اخیر جے. ایتا دس دیا صاف قرآن دیا. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا. پاک پیغمبر علیہ السلام فرما دے نے قیامت والے دن ترازو دے اندر سب تو وزنی عمل اخلاق والا ہوئے گا. جدا اخلاق چنگا ہوئے گا سب تو زیادہ وزن والا عمل اخلاق والا ہوئے گا. اگے سننا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے جس بندے دا اخلاق چنگا ہے وہ دا اجر اس طرح ہے کہ جویں روزے دار جویں دن دے ٹائم روزے دار پچھلی رات نو تہجد گزار. جیدہ اخلاق چنگا ہے اجر تے ثواب اینا ہے کہ جی میں دینے روزے دار رات نو تہجد گزار. میں تو انو مبارک دینا تسی اللہ دے کارے چاہے. رانا صاحب نو مبارک. صبح چاچا عبدالرشید صاحب ڈی ٹیپ کلونی والے اوتھے خطبہ جمعہ باقی گلاں انشاءاللہ اوتھے کرانگے. پھر جمعے تو بعد مغرب دی نماز تو بعد فاروق ٹاؤن دے اندر پروگرام ہے. باقی گلاں اوتھے انشاءاللہ کرانگے. الحمدللہ رب العالمین. ہاں کیڑی تاریخ؟ ہاں 22 دا. لو جی 22 اکتوبر بعد نماز مغرب حضرت مولانا مسجد آبدہ دے اندر آبدہ حبیب مسجد اہل حدیث دے اندر میں انشاءاللہ حاضری دیاں گا. شیخ محمد امین صاحب حاجی راشد علی صاحب شیخ بلال صاحب نے پروگرام رکھے ہے. انشاءاللہ 22 اکتوبر بعد نماز مغرب بروز جمعہ انشاءاللہ میں حاضری دیاں گا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم انصر الاسلام والمسلمین. اللہم اید الاسلام والمسلمین. یا حی یا قیوم برحمتک نستغیث. حسبنا اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر. اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک. نعوذ باللہ من جہد البلائے ودرک الشکائے وسوء القضائے وشماتت الاعداء. صبح یا اللہ بیماران شفا دے دے. یا رحیم یا کریم اللہم اشف مرضانا و مرض المسلمین. یا اللہ سب بیماران شفا دے دے.
اللہ جڑے مقروض نے قرضے دور فرما یا اللہ شہدائے اہل حدیث تے جنت ای درجات بلند فرما یا اللہ جو لوگ تیرے گھرانوں آباد کر دینے اللہ انہاں دے گھرانوں آباد فرما یا اللہ ساڑے ملک نو امن سکون دا گہوارہ بنا یا اللہ سانو اور ساڑے حکمراناں نو قرآن و سنت دا پابند بنا یا اللہ قرآن و حدیث دا بول بالا فرما اللہ توحید و سنت دا چرچا تے غلبہ فرما تمام مہمانان گرامی دا آنا قبول فرما تمام سامعین دا آنا اور بہنا اللہ منظور فرما اللہ مولوی منصور گناہگار دی حاضرین و اللہ نجات دا ذریعہ بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وأهل بيته وأزواجه وذرياته أجمعين برحمتك يا أرحم الراحمين.